جا اوئے، ساڈی بھین دی ضد نے تیرے ساہ ودھا دتے نیں، پر ایہہ نہ سمجھیں ساڈی تیری دشمنی مک گئی اے۔ السلام علیکم، جیندے رہو، وسدے رہو میرے بھینو تے میرے بھراؤ۔ میں طارق ثانی تے تسی ویکھ رہے ہو میرا یوٹیوب چینل رہبر انٹرٹینمنٹ پلس۔ اج بڑی ہی زبردست فلم لے کے تہاڈی خدمت وچ حاضر ہو رہے ہاں اور اپنے دور دی سپر ڈپر ہٹ فلم ہیرا تے بشیرا۔ 30 جون 1978 بروز جمعہ ریلیز ہون والی اک رنگین پنجابی فلم ہیرا تے بشیرا۔ اس فلم دا جیہڑا ٹائٹل رول ہے، اداکار سلطان راہی تے اداکار اقبال حسن نے ادا کیتا ہے۔ دوناں نے اس فلم دے اندر بڑی شاندار ایکٹنگ دا مظاہرہ کیتا ہے اور اس فلم the music وی بڑا اچھا ہے اور اس فلم دے اداکار ہن سلطان راہی، جے ساڈی ماں تے بھین سانوں نہ ملیاں۔ آسیہ، رب راکھا۔ اقبال حسن، جنہاں بھیناں دے غیرت مند ویر ہون، اوہ تیرے وانگوں ماں دی دوائی لین کلیاں نہیں ٹر پیندے۔ نازلی۔ تے جے اک قتل کر کے جیل چوں واپس آ ای گئے تے دوسرا۔ مصطفیٰ قریشی۔ ہن چڑھن والا دن دشمناں دی ماں دی خبر لے کے چڑھے۔ شیخ اقبال۔ انہاں نوں کدھر آکھ اوئے؟ مینوں انہاں دا ناں پتہ دس۔ خیام، نیہر سلطانہ۔ جس ظالم نے انہاں دا خون کیتا سی، اج تایا برکت۔ تے اج وی میری اے۔ تے جنہاں نوں تسی اپنا دشمن۔ رنگیلا، صائقہ۔ میرا ہیرا ویر کیوں نہیں آیا؟ خالد سلیم موٹا۔ میں یقین نہیں سی دیندا، ہن جا کے باہر کھا۔ ہدایات فیصل اعجاز، فلم ساز ایم شریف محمد ابراہیم۔ اس فلم دے لکھاری سلیم زبیری تے ایہدا میوزک دتا ہے کمال احمد نے۔ اس فلم دے گلوکار ہن نورجہان، ناہید اختر، مالا تے منظور حسین۔ کیمرہ مین غضنفر علی ہن۔ اور اس فلم دے اندر سلطان راہی تے اقبال حسن نے ٹائٹل رول ادا کیتا ہے۔ دونوں بھرا ہوندے نیں اور انہاں دی اک بھین ہوندی ہے جس دا نام لاڈو ہوندا ہے۔ اور لاڈو دا کردار اداکار صائقہ نے ادا کیتا ہے۔ اور انہاں تناں دی ماں دا کردار جیہڑا نا، اوہ اداکار نیہر سلطانہ نے ادا کیتا ہے۔ او بھا، کیہڑے دھیاڑے لگا، دتھا لا۔ او یار، میرے ڈھڈ چ پیڑ ہو رہی ہے، توں وی تاں تھوڑی دیر آرام کر لے تے میں ہنے آیا دوائی لے کے۔ لو۔ جائیداد دے تنازعے تے بچپن وچ نیہر سلطانہ دے خاوند نوں قتل کر کے بچیاں نوں علاقہ بدر کر دتا جاندا ہے، پنڈ چوں کڈھ دتا جاندا ہے اور انہاں دی زمیناں تے حویلیاں تے شیخ اقبال قبضہ کر لیندا ہے۔ اور شیخ اقبال جیہڑا ہوندا ہے، اوہ مصطفیٰ قریشی دا چاچا ہوندا ہے۔ نازلی جیہڑی ہوندی ہے، اوہدا نام نازو ہوندا ہے تے مصطفیٰ قریشی دا نام اس فلم وچ نادر ہوندا ہے۔ تو دونوں آپس وچ بھین بھرا ہوندے نیں اور نازلی نے اس فلم وچ بڑا ہی اچھا کم کیتا ہے۔ اور نازلی جیہڑی ہوندی ہے، اوہ اقبال حسن دے نال پیار کردی ہے اور جیہڑی آسیہ ہوندی ہے، اوہ اداکار سلطان راہی دے نال اوہدی جوڑی بنائی گئی ہے۔ بڑی ہی زبردست فلم ہے۔ اور جدوں ایہہ بچے جوان ہوندے نیں، مڑ کے دوبارہ اپنے پنڈ آندے نیں اور دشمناں کولوں اپنے جیہڑے زمیناں نیں، اپنی جائیداداں نیں، اوہ واپس لے لیندے نیں۔ اس فلم دے اندر اک نویں لڑکے نوں چانس دتا گیا، جس دا نام اس فلم وچ اچھو ہوندا ہے۔ اچھو پتر، کھوہ توں ہیرے تے بشیرے نوں نال لے جائیں، کدھرے دشمن رستہ نہ ڈک لین۔ اور اس لڑکے نے بڑا ہی اچھا کم کیتا ہے اور اچھا کم کیتا ہے، جس دی وجہ توں ایہہ اپنے دور دی سپر ڈپر ہٹ فلم رہی۔ اس فلم the music ہی بڑا شاندار ہے۔ پا دے وے پا دے جھولی میری خیر پیار دی او، خیر دلدار دی او۔ اور سلطان راہی نے بڑا اچھا کم کیتا ہے، آسیہ نے بڑا اچھا کم کیتا ہے، مصطفیٰ قریشی نے روایتی طور تے بڑا ہی اچھا کم کیتا ہے، بڑی زبردست کہانی ہے۔ اور ایہہ فلم یوٹیوب تے موجود نہیں ہے۔ اگر تہانوں میری معلومات اچھی لگی ہے، میرے چینل نوں لائک کرو، سبسکرائب کرو تے شیئر کرو تے نیکسٹ ویڈیو تک رب راکھا۔